الذي وحده والصلاة والسلام على من لا نبي بعده قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا صدق الله العظيم قال الله تبارك وتعالى في مقام آخر في شان حبيبه مخبرا وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا خير خلق الله جنہ دی زبانیں چل دی انہوں چھوٹی ہے دوجہ ایک باری پڑھ لو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا نعمت الله اللہ دی حمد و ثنا اور آقا کریم دی بارگاہ دی اندر درود و سلام اور دعا کہ میرے خالق میرے مالک حق سچ بولن دی سمجھن دی اور عمل کرنے دی توفیق عطا فرما ساڑھے اس بھائی عرفان دی محبت اور تمام سنیاں دا پیار ذکر مصطفیٰ ذکر ولادت مصطفیٰ میرے مولا ساڑھیاں محبتاں کی جتنا دا خیرات اپنی بارگاہ قبول و منظور فرما بدلے دے اندر سانو سرکار دی دین دی محبت اور غلامی عطا فرما اسی خوش نصیباں اسی محمد مصطفیٰ دے غلام جیڑا گل سمجھے رپلائی کرے جس میں سمجھنا ہوئے وہ خاموش ہوئے اسی خوش نصیبہ اسی محمد مصطفیٰ دے غلام سمجھ آئی میں نو دوڑے تا اپنے درمیان رابطہ چاہیے کی چاہیے رابطہ کہ میں گل کرنا دوان سمجھ آوے تو سی آکو جی ٹھیک ہے پھر اگلی گل کریے تاکہ دوانو اور میں نو دو مانو گل دا مزہ ٹھیک ہے جانے من اندر آ جاؤ تو یہ دے ویچ ہوئے فانن بیٹھا رہا کچھ سبحان اللہ اسی خوش نصیبہ نبی پاک دے غلام اس تو وڈے خوش نصیبہ کہ نبی دے غلامات نبی ساڑھے نڑ پیار کر دے دنیا تے جتنے نبی آئے نے تمام نبیاں نے اپنی مخلوق نڑ اپنی عوام نڑ پیار کیتا ہے پر جویں دا ساڑھے نبی کیتا ہے انج دا پچھلیاں امتاں نال انہاں دے نبیاں نہیں کیتا جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ میں گن کے حدیثہ پڑھاں گا اور دوانوں گن کے یاد نہ ہویاں تے جرمانہ تقریر دا مطلب ہوندہ ہے بندے نے سمجھ آوے بندہ کل ڈیرے تے بے کے اگلے بندے نے گل سنا سکتے ٹھیک ہے نا سنو جملہ پہلا اسی خوش نصیبہ نبی پاک دے غلام ڈبل خوش نصیبہ کہ ساڑھے نبی پاک ساڑھے نال پیار کر دے جملے نہیں سمجھ آئی اسی کیاں خوش نصیب وجہ کہ نبی پاک دے غلامہ ڈبل خوش نصیبہ کہ جن دے غلامہ وہ ساڑھے نال پیار کر دے اور اس قدر پیار کر دینے جس قدر کائنات کسے نبی نے اپنی امت نال پیار نہیں کیتا شبیر صاحب سمجھ آئی تقریر کوئی ہو کنی سے تھوڑی ساری ہوش رکھی دی کو سمجھ آگئی خوش نصیبہ کہ نبی دے غلامہ ڈبل خوش نصیبہ کہ نبی ساڑھا کی کر دینے پیار کر دینے نبیاں ساریاں نے اپنی امتان اور کی کیتا ہے پیار کیتا ہے پر جویں دا ساڑھے سونے کیتا ہے انجھا کسے نہیں کیتا جو سمجھ آ جائے اے میرا دعویٰ اور میں دعوے تے دلیلہ دین لگنا سن دے جاؤ میرے نبی دے غلاموں پہلی حدیث پاک کتاب دا نام مستدرک حاکم علی الصحیحین امام حاکم نے حدیث لیائی کہ سرکار دی اے شان اور مقام ہے اور سرکار دے غلامان دا اے شان اور مقام ہے کہ دن ہونا ہے قیامت آلا میدان حشر ہونا ہے مخلوق دے سامنے ہونا ہے کپڑے کسے دے جسم تے نہیں ہونے تو صحابہ نے کہتے یا رسول اللہ جو دو کپڑے نہیں ہونے پھر لوگوں دی شرمگاہ تک کرنگے تو سرکار کیسی ہے کہ اس قدر خوف ہونے اس قدر خوف ہونا ہے کہ میں جواب دینا ہے خالق دے سامنے کہ کسی نو دوجے بندے دی ہوش ہی نہیں ہونی جے سمجھ آ جاوے جدو او دن ہونا ہے نا اس دن دا یہ بھی مقام ہے کہ اللہ فرمائندہ یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ کہ بندے نو ان دی اماں وے کے چھڑ جاوے گی ابا چھڑ جائے گا بہن چھڑ جائے گی بھائی چھڑ جائے گا بیوی بچے بندے کولو نہ سجان کے تیرے ترلے کیتے آویں تیرے کے چلنے کی نہیں دے سورج سوانے دیتے پسینے نال بندے کنہ تک ڈبے ہونے گے جسم تے کپڑے نہیں ہونے گے امال نامات دے وچ ہوئے گا خالق سامنے ہوئے گا ڈر دے مارے پسینے چھٹے ہونے گے کسے وال کوئی نہیں تکے گا حال ہوئے میرا کی بڑھنا ہے جدوں یہ منظر ہونا ہے تے اللہ نبیاں واسطے ممبر بچھائے گا جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ
منظر خوف دے سچویشن کیڑی ہے خوف والی ہے بولو کچھ نہیں ڈرو نہیں کو سبحان اللہ منظر خوف نہ کے اماں کم آ رہی نہیں ابا کم آ رہا نہیں بیوی کم آ رہی نہیں بچے نس گئے نے دیاں نس گئیاں کسے نیڑے نہیں ہونا اس دن تیری کسے کھچ نہیں کھچنی کوئی تیری سیڈ نہیں لوے گا جیڑا او دن ہونا ہے نا اللہ انبیاء دے ممبر بچھائے گا سارے نبیاں دے 1,24,000 تقریباً ممبر بچھے ہونگے سب تو سونا اچھا تے وڈا ممبر تیرے تے میرے نبی جناب حضرت محمد مصطفیٰ دا ہوئے گا ہون جڑا جملہ سمجھے نہ سمجھ کے ٹھرے تے ساری پیلوں نے پتہ لگے کہ جن نہ گل سنگی اور ٹھرے نے تے جن دا نہ ٹھرے وہ کہ تو چیک رہا ہے کہ میرے ویرنگ خراب تا نہیں جیسے سمجھ آ جائے جن دے ویرنگ فٹ ہوئی شان سن کے سرکار دی فل بڑھے گا دل پریشان ہے بندے پریشان نے تنہائی ہے اکیلا پانے کوئی یار نہیں کوئی بل نہیں کوئی لگدہ نہیں کوئی لیندہ نہیں قیامت اللہ دن نے پسینے نال شرابور ہونگے کوئی گل نہیں سنے گا کوئی باں نہیں پدائے گا کوئی انگلی نہیں پڑے گا کوئی ہاتھ نہیں پدائے گا اللہ نبیاں واسطے ممبر بچھائے گا سب تو سونا ممبر تیرے تے میرے پاک نبی دا ہونا ہے تے خالق فرمائے گا تمام نبی ممبرات بے جاؤ حضرت عیسیٰ بھی بے جان کے موسیٰ بے جان کے حضرت عیسیٰ یحییٰ یونس علیہ السلام تمام انبیاء جان کے ممبرات بے جان کے امتاں سامنے پریشان کھلوتیاں ہونیاں نے تقریر کرنی ہے مٹی تقریر میں کو نہیں کرنی اچھا بول کیا کو سبحان اللہ ایک باری گلے نے پتہ لگے بھی بولنے آتے سرکار راضی ہونے بھی غلام میرے ناتے چھر دے رہے یہ تبلیغ سنیے تو میں دس چڑھو میں مٹی مٹی کردہ رہنا تو یہ جو چسکے لینے تو مجھے اچھا بولنا پڑھنا جیسا سمجھ آئے کوئی گل سندا نہیں کوئی بلیندہ ابے نے ایک دینی تو ترلا کر چھڑا ابا ایک چاہ دے میں جنتی ابے آنا نا پترا نا آج نیکی میں نہیں دے سکتا اممہ نہیں دینی جیڑا بڑا نہیں آندے بھی اممہ بھی نیکی نہیں دینی جدو کسے تینو کوئی شہ نہیں دینی کسے باہ نہیں پڑھانی سرکار اللہ تعالیٰ فرمائے گا تمام انبیاء ممبرات بے جاؤ سارے نبی ممبرات بے جان گے جدو تیرے تے میرے نبی دی واری آوے گی سرکار جا کے ممبر دکھوڑ کھڑے ہو جان گے بانٹ کے نہیں جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ اللہ فرمائے گا سرکار کسی ممبر تے کیوں نہیں بے رہے جنہوں اپنے مقام دی سمجھ آوے بولے دوجہ لنگر لے کے انہیں ٹوڑ جائے گا نبی فرمان کے مولا ممبر بڑی شان والا ہے بڑے مقام والا ہے میرے امتی پریشان ہے پہلے علماء دی گل کر لو میں ممبر تے تا بانے جو سمجھ آ جاوے آتے حدیث دکھانا میری ذمہ داری جیڑا اس دن رب دے سامنے گل کرے کہ اینا دی گل کر میں ممبر تے تا بانے اے ڈیرہ نہیں شامل اوتے دا بندہ بے کے گل پہ کر دیں کوئی دوڑی کھچ کھچے تو آ جا تو انوے کے کیا کریں کوئی نہیں تو آگنا تو میرا اثر لگنا ہے تو بندیاں جب بے کے میری چک چکنا ہے جیڑا چک چک کے رب دے سامنے تو بھی ساٹھی جدو اممہ چھڑ جاوے ابا چھڑ جاوے خودن جیڑا باں پتے جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ پھر اس نبی دے نا دا جڑیاں دا پوچھ گئے جڑیاں کتھے لکھی آئیاں نے فلانا کتھے لکھی آیا ہے مکھا لکھو برا ہو جائے سان لکھن لکھیں نا دس تو پیار دا بول پا جیسا مجھا جائے میری جان اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرماوے خالق کہے گا سرکار منبر دبے جو سرکار کہن کے مولا میری امت گناہگار ہے پہلے گل کرو میں بنا تے تا بانے جدو اسی سرکار کا جملہ سنا کے ساشا سینہ ٹھر جاوے گا سرکار والا ترکا کے نارے دل خوش ہو کے نارے روح سکون آوے گا نارے بول کھا کے مولا پہلے غلامہ ہوتا ڈا پیار کر دے پیا سینہ چوڑا کر کے آتے پیا شان وکرا آمینہ جڑا نام بولے آزاباد تھانے جا کے بولے جڑا ایتھے بولے مدینے جا کے آکھے مولا میں پنڈ بے کے تیرے گیت گاندہ رہا میرے مولا پلو پنڈ مسیح سے بے کے میں آندہ رہا شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا
اللہ تعالیٰ بولن دی توفیق عطا فرمائے سنیا تو جتا خوش نصیب ہے تیرا نبی تیریاں چکا چکدا پیا میرا تا سینہ ٹھردا رہندا ہے میں تا بول گیا نا شان وکرا آمنہ دے نام دا شان مسئلہ نہیں بنتا سارے مٹھا مٹھا بول کے آگے آؤ شان وکھرا آمنہ دے لال دا شان وکھرا مہربانا تے قدردانا مطلب نہیں لیندے بھی اس گل دا مطلب کی ہے پرانے پتریر ہر گل دے اوتے اپڑ جاندے تے ساڈے کرمانے جی کر کے بیٹھے ہوندے حلائیت ہوندے نے جی سبحان اللہ کچھ سمجھ آئی اوے خوش رہیا کرو اے خدا کے بندو تے نبی دے ناں تے بولیا کرو محفل نبی دا میلاد والی ہے تے میں تقریر جان کے لوڈ والی کرنی ہے تقریر کیری کرنی ہے یہ دعانا پتہ ہے میں یہ نہیں کرتا میلاد دی محفل آنے ایسی مٹھیاں کرنی ہے بے سرکار دا سانو پیار اور چاہی بڑھائے اللہ ذوق اور برکت عطا فرمائے شان وکھرا آمنہ دے لال دا مہربان تے قدردانا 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 میں ممبر تو نہیں بنا سرکار تیری دنیا قدرہ پارے مہربانا تے قدردانا چنگ کرم کمائے بھلا ہوئی مہربانا تے قدردانا ساڑھے اندری شاہ جی میری قدر کو نہیں پہنا مکہ پاسا بدل دنیا قدر نہیں پہنی سرکار اللہ جا سرکار تیری ساری جنگی قدر کر دے رانگے بابے بول کیا دے پہنے مہربانا تے قدر دانا چنگ کرم کمائے بھلا ہوئی ککھا وچ سن رڑ دے پہ پخت میرے ککھوں لکھ بنائے بھلا ہوئی تے کلر شور زمین سمدتا تو بھوپے کرم دلائے بھلا ہوئی پتہ سارا سردار لکھتیاں دا پردے پردے پہنی بھلا ہوئی شان وکھرا آمنہ دے لال دا شان وکھرا اللہ برکت عطا فرمائے ٹک ٹاک تے نچن والے آئی تھے بول گیا کو شان وکھرا آمنہ دے لال کی وسیا می وسیا جڑا جملہ سمجھے انشاءاللہ اللہ تعالیٰ اتنو برکت عطا فرمائے می وسیا کستوریاں دا جدو یار نچوڑیاں زلفاں کعبہ وکر بڑیا سائے میں جدے یار نموڑیاں زلفاں شان وکھرا آمنہ دے لال دا تیبہ رومیا ایک سنا تو لے تجھا پھر بھی تمیا شان وکھرا اچھا بولو نوجوانوں ایک ایک حرف سجن دے نادا سانو دس گئی واگ قرآنے تے ہر دم یاد سجن میں چرانا تے ساڑھا اے ہوئی گرد زبانے تے صورت یار تو تک دے رانا تے کل عملہ دی جانے آجب ساشا ہوئے دین کی پوچھنے ساشائے ہوئی دین ایمانے شان وکھرا آمنہ دے لال دا کوئی سونا سونے
छत्ता मद्दा ते जेरा जबरा सब शान तेरी विच आईयां आपां लोकां खबर निकाली अते खासा रमज़ां पाईयां मेरी जान जिन्ना तुहाडे हरियां दियां रमज़ां पाईयां ने वो गली गली जा जाते फिरदे ने शान वकरा आमिना दे नाल दा मक्के रहण वालिया मदीने जान वालिया छुट्टे खान वालिया सीने लाण वालिया या मुस्तफा सरकार मिंबर ते बन गए नहीं वजह असी वजह ये ना क्या कर मेरे नाल कोई प्यार करदा तेरे नाल तेरा नबी प्यार करदा है जे समझ आ जाए एक हदीस याद रहेगी हदीस नंबर 2 हदीस नंबर 2 क़यामत वाला दिन होना क़यामत वाला दिन होना हदीस मुस्लिम शरीफ दे विच अल्लाह अपनी शान दे लायक मौजूद होना है सामने पूरी मखलूक होनी है वो गल करेगी अल्लाह सोनिया बोल अल्लाह सोनिया अल्लाह सोनिया अल्लाह सोनिया अल्लाह बोलना बंदियां बुला बुला के थक जाना है अल्लाह नहीं बोलना उत्तों घबराहट उत्तों डर दोज़ख दा उत्तों डट हाथ दे विच जिहड़ा सारा कीता होना आ जिहड़े बीबियां तवीत नहीं करते होने सारे हत्थे च होने अल्लाह वेखणे ते सटीने कोई बंदा कि नहीं परा कर चढ़ो ना फरिश्ता खड़ा जनाब तुसी ये चाह के ले जाना तुसी भी एवें हर बंदे दी हर शै को जेड़े सारियां तुहाडियां कालां नहीं रात वालियां ये तुहाडे हत्थे चोड़ियां भी जाने मन डाटा है चेक करो रब दे सामने पेश करो किदड़ी उदों शर्म होनी जी समझ आ जाए पूरा डाटा अल्लाह दे सामने पेश हाथ दे विच होना भी विखा ते चेकिंग करा ते अपना कोई हिसाब किताब ला जेड़ा उदों ना क्या कि कोई नहीं इधर आ जा बड़ी लेट तुहानू समझ आउंदी है उच्चा बोल क्या करो है नाराए हैदरी जेड़ा मठा बोले इंशाअल्लाह महीना थाने कड्डे नाराए हैदरी साना कभी भी मसला बढ़िया किसे तू भी कभी मसला बढ़िया असी सुन्नियां असी हर पासों करने सज्जा खब्बा अग्गा पिछा साडा दिल ठरदा है सारे नबी दे रंग ने सन सब रंगां नाल प्यार महफिल मिलाद नारा मौला अली दा को मसला बने ठरे ना ते सन आंदे ने ला तुम मुरमा शाबा दा ना क्यों लेंदे मैं कहा तू सन मत्ता ना दे तू अपना कर सन अपना करन दे आपे चेक करावांगे अपना हिसाब समझ आ जाएगा क़यामत वाला दिन होना है अल्लाह मौजूद होना है अपनी शान दिलाई अल्लाह किसी नाल गल करनी नहीं सारे बुलाना अल्लाह बोलना नहीं सारे सलाह करेंगे भी अब्बे आदम को ना चलिए आदम को अब्बा जी गल करो अल्लाह बोलदा नहीं उन्होंने पुत्रा ना अज मेरी नहीं चलती अगा किसी होरी हल जाओ वो नागा गलना है अगले आगा गलना है अगले आगा टुरदियां टुरदियां 1,24,000 नबियां कोल सारियां जाने ते सुनियां नु कोई सौड़ पौनी वजह ज़ियारतां उन्हां हज़रत मूसा पाक ने जी सलाम है जिवें साडे सुनियां दे स्टाइल अच्छा हज़रत यूसुफ अलैहि सलाम ने जी करबा सलाम असी सलाम करना है जेड़े तंबी खिच्ची रखते ने वो नाखड़ा बड़े औखे फसे उत्थे डकदे आए अल्लाह कोल जाओ ये हर बूहे ते लई बंदे दी समझ आ ते सुनिया खुश हो के जी सलाम जी तुसी यूनुस पाक हो जी सलाम हो साडे सुनिया जी ठरदियां जाना है ते लगदियां जाना है एंड ते हजरत ईसा पाक आ जा अब फरमान के मैं सिफारिश नहीं कर सकदा मैं ओदे ले जाना जिंदी अज चलनी है जे समझ आ जावे कुल नबी मुहताज उनांदे ते ओ मुख्तार तमामा आल समेत मोहम्मद बख्शा होण दरूद सलाम ये साडे बाबे हदीसां पढ़ के शेर लिखदे एवें नहीं लिखदे मुल्खां नूं पता कोनी बाबे शेर की हुंदे जे समझ आ जाए एवें हदीस नहीं पढ़ी भी सारे नबी सरकार दे बूहे ते होणगे ईसा फरमान के मैं नहीं छुड़ा सकदा कोई भी नहीं छुड़ा सकदा अज छुड़ावेगा ओंदा नाम मोहम्मद अरबी जे समझ आ जावे ताको सुभान अल्लाह
ایتھے بابا آدھا کل نبی محتاج ہونا دے تے او مختار تماما آل چمیت محمد بخشا ہون درود سلام یہ شعر نہیں حدیث دا مفہوم ہے جو سمجھ آ جائے تا کو سبحان اللہ ساڑیاں نکیاں نکیاں چمچیاں کالے جا کے بابے شاہ کوئی نہیں مکہ پراٹ جاتے نہیں کہ پتا بابا کی شاہ ہوتا ہے جڑی تقریر کریا گھنٹا لگے نا او گھنٹے نو چون جملے آج بند کرے بکھاوے او سنی بابا ہوتا ہے جی سمجھ آ جاوے عطا کو سبحان اللہ میں جڑی ساری نہیں کرنی بابے نے چون جملے آج بکا چڑی تقریر جو سمجھ آ جاوے آل سمیت محمد بخشا ہون درود سلام وجہ کل نبی محتاج ہونا او مختار تماما سونا تیس پاک سارے نبی فرمان کے میں نہیں کر سکتا اگے جاؤ سرکار دمو ساری مخلوق کٹی ہو جائے گی تے سرکار اے نہیں کہن کے بھی کدے آگئے سرکار فرمان کے آنا لہا میں ویٹ کر رہے سی آگئے جی آگئے اگے سائیں تے پیچھے سائیاں تے سارے غلام جیسا مجا جائے جڈا ساڑھا سینہ اس لئے چھرنا ہے نا میں بھاگن مارنی ارکان جیسا مجا جاوے تا کو سبحان بھی پتریرہ اوڑ سڑا جیسا مجا جاوے اوڑا کہا دی ہو کہ جا ایتے کیوں مردہ پہ جیسا مجا جاوے اڈول ہے ہس دیا نبی دا پیچھے میں ہسنا ہے وجہ میرے سامنے میرا سرکار کلوتا ہے خدا دی قسم چاہتے ہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ کسی شیط نہیں مان اگر مان اس گلتے مانے میں محمد مصطفیٰ دا کلمہ پڑھنا جیسا مجا جاوے سرکار فرمان کے مگر آ جاؤ ٹیل دی سمجھ نہیں آئی میرے مگر آ جاؤ شلون شاہیاں دا سٹائل ویکھی سرکار جان کے جتھے اللہ نہ بولے دا ہوتے سامنے سرکار جان دے اپنی پگڑی لا ہائے کدی دن پیار ہو جدو پیار ہو اس لئے یار دی ادائی مار چڑھ جائے اپڑے ہو کوئی نہ یار دی ادائی مار چھڑ دی جی سمجھ آ جاوے سرکار امامہ شریف اتارن گئے تے سجدے چھپے جائیں جیڑا نا بول دا ہون بغیر بلین تو اپے بولے گا جے ٹیل دی سمجھ آ جاوے تا کو سبحان اللہ اللہ فرمایا کہ ان فراسا کا یا محمد میرے شونیاں شیر اتا چاہ جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ اگلے ترائے جملے نے تراوے جملے حدیث موجود نہیں لیکن واپی نہیں پڑھ سکتے سنی پڑھ سکتے نے حدیث موجود ہے مسلم شریف کے اندر واپیاں دکھار کتاب ہی موجود ہے اللہ فرمائے گا سونیا سر جا کل تو سوال کر میں بول پاواں گا سال تو سونیا تو نہیں تو مانگ میں تین واجب دیواں گا واشفا تو شفا تیرے تنتی لے جانے بندے بٹھا تیرے مگر لالا اے گاج کا بولیا کرو پتہ لگے نبی دے نوکر بیٹھے نے آکو سبحان اللہ پیلو ساڑھا اپنا پینڈے کڑا تو ہی بکانے ہو میں نے ساریاں دا پتہ ہے تے گاج کا بولیا کرو پتہ لگے نبی دے غلام نے شان سوڑ کے چھر جاندے اے تھے ہوتا نا عمران خان دا جلسہ تے ساڑھیاں جڑیاں پمریاں نے ساڑھیاں نکیاں نبی اٹھ کے ہونا پہ میری فوٹو چکی جاتی او چک دے نہیں تے فرشتے بھی کھچ دے پہنے سمجھ آ جاتے وہ تے چکیاں ڈیلیٹ کر دے ٹوٹو نیٹ تو اپڑے ہو کوئی نہ پھر ٹوٹو ڈیلیٹ کرو مدد ہی جائیے جیڑیاں ایتے کچیتیاں آتی ہیں فرشتہ وہ بکھامے نا اللہ نے سمجھ آ جاوے تھا کو سبحان فرق نہیں سمجھ آئی سرکار فرمان کے اللہ سنیا ساری فرمان کے سار چاہ گل کر بول 10 کی نو چھڑا کہ اگلا جملہ جدہ پیارا میں لگتا ہے خالق فرمابو فرمان کے میرے امتی گناہگار نے تے میں انہوں نے جنت لے دے میرا نبی فرمائے گا میں جنت لے جڑی ہے تے اللہ فرمائے گا جڑے دودھ کے جو میں ساڑھ چھڑے ہوئے انہاں دے کوڑے لگا جا تے جنہاں دے دل وچ رائی برابر ایمان ہی کٹ کے جنتیں چھڑے آجے سمجھ آ جائے رائی پتہ اتنی ساری ہوندی ہے رائی کتنی کندی ہے شکر ہے بول لے اے میں چاہنا بھی تُسی کو بولیا کرو بھی تقریر تا مزید تا تو نہیں اگلا بندہ بول لے میں کچھ نہیں بھیا دوڑی واسطے میں دوڑی لاکے تا بندہ اگو دس یا کرو آنا بندہ لگا اگلا بندہ چوپ کر کے بیٹھا بندہ کو اندھا بھی میں کھپتا پہ اور میرے لوڑی کوئی آؤ کہ بیٹھ دو یہاں دو اللہ موڑ اندھا بھی میں پیلو گیا آیا اچھا بارش بڑی آئی اللہ کتنی تو آئی اینجی تقریر سنی دی تا تقریر تا مداؤں
اسی دوڑے اپنے ہیں اس نو فیل کیتا کرو بھی اسی دوڑے ہیں کہ بگان نہیں رائی برابر رائی ہوں دی ایک جا سارا کنن تو بھی نکا جدانا ہوں جے سمجھ آ جاوے آپ جن دے دل وے چوتنا ہی نا ان بھی لے جا سرکار جان کے وچوں کٹ کے جنتا چھاڑے ہوں گے کہ آ کی موڑ اللہ فرمائے گا چھاڑ نہ ہوئے سائیں فرمان کے کچھ رن دے ایز داگے جی تیرے میرے ورگیاں بھی لاگ جانا جا سمجھ آ جائے سائیں فرمان گیا جی رن دینے اللہ فرمائے گا جنہ میں چرائی دا ادھے دانے جی چرامی نو وہ بھی چھاڑے سائیں مڑ پھیرا مارن گے تو مڑ پھاد کے چھاڑے ہونگے پیچھے رہ جانے تیرے میرے ورگے کملے جنہ کوئی نہیں ہونا تے سرکار آکے مڑ سجدہ تے خالق فرمائے گا سوڑیا ہون کیڑا مسئلہ ہے جنہوں جملے دی چل ساوے بولے نہیں تے تقریر مک جانی ہے باپے جملہ نوٹ کر لو میرا نبی سجدہ کرے گا خالق فرمائے گا سوڑیا چھڑنے آیا ہون کی مسئلہ ہے میرا نبی فرمائے گا جنہ میرا کلمہ پڑھے ہے اجے کو جران دینے کہ اللہ فرمائے گا سوڑیا اتنی قیمتی ڈاٹی دعا نہیں کرنی جڑی تجھی کر چھڑیے لیکن ہر سونے آگے کر بیٹھے ہے تو میں رد نہیں کرنی صدقے تیرے پیار دے جا جس رکھون بھی جنت جلے جا جا سمجھ آ جاوے جنہ تیرا کلمہ پڑھے ہے نا انہوں بھی لے جا نالے گور بھی لے لو اللہ گل ہو بھی کہتی ہے جنہ تینوں حلایا تو بھی آکیا اونا نہیں جانا جملے دی چاہ ساوے دنالے بھی جملہ دینا متے سارے تیرے دیران بھی لگ جانے جڑے گناہگار ہوئے لیکن منکر نہ ہوئے اونا لگ جانا جنہ کی تینہ چینچا وہ ایسا تھا وہ ایسا تھا وہ ایسا تھا اللہ فرمائے گا تو تیک دے آجے دوجے جان جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ اللہ فرماندہ استغفر لہم او لا تستغفر لہم سونیا تو میں نو 70 واری بھی آکھیا نا بھی اپنے منکر نو چھڑ دے تو میں تیرا منکر نہیں جان دینا جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ سننی تا منکر نہیں سننی تا سال بیٹھ کے ڈال ادھر چوم سننی یہ سڑن آلی کپڑی ہو رہے جے سمجھ آ جاوے تاکو سبحان اللہ سنی ماں نے کڑمے کدی نہیں جمے سنی ماں جو تمہیں جم دیئے محمد مصطفیٰ دے غلام جم دیئے جے سمجھ آ جاوے حضرت خواجہ نظام الدین حدیث پڑھا رہے خواجہ نظام الدین حدیث پڑھا رہے پڑھاندیا وجہ دے جا کے بے ہوش ہو تقریر ایک تھمک جانی خواجہ نظام الدین محبوب الہی سید نظام الدین سید نظام الدین محبوب الہی سید میر علی شاہ پیر سیال پیر پٹھان خواجہ نور ماروی کھلل اے سارے ٹردے جا کے اس نظام دے مریدن جی میں گل کرنا پہ سمجھ آ جائے آپ عالم دین سے آپ حدیث پڑھا رہے پڑھاندیا وجہ دائے تو وجہ دونیا بے ہوش ہو جب ہوش آئی نا بندیاں پوچھے سرکار خیر ہے اور نکت دونیا سمجھ نہیں ہے میں گالے کری کی دونیا کہ سان بھی سناؤ دوبارہ سمجھاؤ سان سمجھ آوے شاہی فرماتا نہیں حدیث پاکے ہوئے کہ جڑا قارون آیا جن دے دولت دیا چابیاں اٹھاں تے لدی دیا سن اے پہلے بڑا غریب آیا اے پہلے کی آیا موسیٰ دا رشتہ دار امتی بھی رشتے دار آپ آندھے نے موسیٰ پاک نو بھی موسیٰ تو جو رب دا نبی ہے ان آگ کا مہینوں میں دولت دے عقیدہ کو نہیں تسی لیا تو رب دا نبی ہے ان آگ کا مہینوں دے ڈائریکٹ نہیں تو آگ موسیٰ تسی رب دے قریب اور رب دا نبی ہو تسی آگ کو مہینوں میں دے ڈائریکٹ سن بھی سکتا ہے ڈائریکٹ دے بھی سکتا ہے کوئی مسئلہ نہیں پر پیاریاں دا نہ جاوے تے خالق خوش ہندہ ہے بھی جنہوں میں اچھا کیتا ہے اے ان اچھا مندہ ہے تا رنگ باڑا لگتا ہے جیسا مجھا جاوے اسی رب دے منکر دا وسیلہ نہیں دینے رب دے پیاریاں دا وسیلہ دینے جیسا مجھا جاوے تا آپ کو سبحان اللہ کدی کہہ بھی تُنے صدقہ جزیر دا سانو دے ادھیانا صدقہ حسین دا اسی او نہ لینا جڑے اللہ نو بھی محبوب نے پلیتاں دے نہیں لیں دے جے سمجھ آ جاوے تا کو سبحان اللہ
اچھا انہاں دعا کی اللہ تعالیٰ مال دیتا بڑے امیر ہو گئے ونڈ دے بڑا ونڈ دے جیڑا وے ونڈی گیوں ایک دیونا شیطان ٹکر گیا ایک دیں مردوں پتہ دے بھی کرماڑا بڑا اور رہنے اوزا کیا بھائیا کی کرتا پہ اوزا کیا ایویں مال ونڈتا رہنے تو کمڑا تا نہیں دھانویان دے بھی ایویں میں فلا کریں دے تو مولویان پہ دینا جو دھان پاگل ہو دھان اور کام کو نہیں کتے غریب نو دے چھڑوا مکہ بڑی تیلوں میں ماتا یہ شیطان او شیطان کرونوں بھی کیڑی لین تے چڑھے ہمیں مڑتا تھا نہ مڑیا کر جوڑیا کر عقل تیرا دھیان تیرا ٹائم تیرا تو غریبان دے چڑھنے ہو سا کیا پہلا میں کسے بندے مات نہیں جڑی تو آج دیتی ہے تو تو بڑا سیانا بننا انہیں پتہ کو نا بھی شیطان آیا ایڈا کڑمائے ایک پھیرا مار جاوے اب مانی بول ہے ایڈی ایک کتیش ہے جنہ نا شیطان ایک پھیرا مار جاوے سارے پاسے پرتا جاندہ ہے جوڑ جاوے اس قرون سیانے نے ڈنگے رات لا چھڑیا بھی عقل تیرا دولت تیری تو کیوں بڑھتا پہ وہ چاہا کیا اگو نہیں بڑھتا کنجن لگ پہ کنجدار ہے جی میں ساٹھے کنجدے نے کنج کا منر تو بعد مرا پتر بڑھ دے اوس بھی بڑے کنجے حضرت موسیٰ فرماتے ہیں قارون غلط راہ تے جا رہے ہیں کہ جی میرا اپنا عقل لگتا ہے میں منڈنے کو نہیں میری بات میں بڑا منڈ لے اور کو نہیں منڈنا حضرت موسیٰ ناراض ہو گئے آپ نے دعا کی تھی مولا انتباہ کر دے سلاب آیا نہیں اللہ فرمائے زمین کھل جا زمین کھلی تو اندر جان لگ اندر موسیٰ میری توبہ موسیٰ میری توبہ معاف کر دیو حضرت موسیٰ پاک نے منہ پھیر لیا میں تینوں معاف کرنا نہیں میں تینوں معاف کرنا نہیں اللہ فرماندے نے پیارے موسیٰ تو تا نہیں نہ معاف کیتا جی بھئی تو ایتھے بھی مانگ دادا تے میں معاف کر چڑھنا سی پر تو نہیں کیتا تے اگر لگا جاوے جے سمجھ آ جاوے تاکو سبحان او زمین دے اندر جا رہا ہے جی وجد آوے تے بولنا ہے جی گل سن کے چل ساوے تے بولنا ہے نہ آوے تے جاٹو بعد لنگر ڈی جانے نے چاول شریف تھلے جا رہا ہے تے گیا نا زمین دے 7ویں درجے تے کسے پوچھا بھی کون ہے او تے کو مخلوق ہے کہ تو کون ہے او تے کیا میں موسیٰ نبی دا رشتہ دار ہاں جملے دی نزاکت سمجھو میں موسیٰ نبی دا رشتہ دار اللہ فرماتا عذاب ڈک دیو عذاب ڈک دیو اللہ کیوں فرمائے اس نے موسیٰ دا نہ لے آئے کوئی نہیں سمجھ آئی ملنگانوں عذاب ڈک دیو ایس نے میرے موسیٰ دا نہ لے آئے منکر موسیٰ دا مخالف موسیٰ دا دین موسیٰ تے نہیں چلیا راہ ہٹا گئے موسیٰ دا منکر ہو گئے پر اوز نے موسیٰ دا نہ لے آئے منکر ہو گئے اللہ فرماتا ہے عذاب ڈک دیو منکر نہ لے عذاب ڈک چڑھ دے عاشق جھڑے چاہ کے جلوس کشے تو نارے ہر تھا تمہارے رب کتنا پیار کرے گا منکر نہ لوے اللہ آزاد رکھ دے جیرو ساڑھی باری ہو رہی تسی بھی بیٹھے ہو دسی ایک میں سبحان اللہ بھئی منکر نہ لوے موسیٰ دا تو اللہ نے آزاد رکھ دے اس نے موسیٰ دا نہ لے تجھے سنیا ہونا ہے نعرے مارا میری جان بڑا سونا ٹائم تے بڑا پیارا منظر بنے گا نساں کے مولا تیرے غلام ہے تیرے گیت قدر ہے تیرے ناتا تیرا بلا جانا قربان کر دے رہتے ہیں مولا کتھے جانے ہیں تھوڑے گیت گا کے تھوڑیاں شانہ بیان کر دے رہتے ہیں کہ بول بول کر دے رہتے ہیں شان بکرا آمینہ دے لال دا بول سویا شان بکرا عزیز خوش نصیبہ سرکار کے غلام سرکار دینا دا پڑھنے سرکار کے گیت گانے اللہ شاہ سرکار اور خیر عطا فرمائے گا ایتھے بھی دوتے بھی کیونکہ کدی گندہ نہیں سوچا جب سوچا سرکار کے بارے چنگا سوچے سینہ چڑھا کر کہتے پہن شان وکھرا آمینہ دے لال دا
فرشتے لکھ دے پہنے شان وکھرا آمینہ دے لال دا شان وکھرا کوئی بھی سونا نہیں سونے نال سرکار کعبہ دا طواف کر رہے ہیں سرکار کعبہ دا کی کر رہے ہیں طواف کر دے پہنے نبی طواف کر رہے ہیں طواف کر دیا نبی پاک نو جوش آیا کعبہ کیڑے پاس سے کعبہ کیڑے پاس سے کعبہ ایدے شکریہ کعبہ کی دے ایدے ادھر منہ کر کے پیشاب کر دے تھکاں سٹ دے نہیں کیوں لتاں کر دے مائیاں منیاں بھی ایدے منہ کر کے جوڑ دیا وہاں دیا نے ایدے بھی نہیں کہنا ایدے غوث پاک نے مکہ سبحان سانے وابی پڑھ بی بیانا دنے اینی مشرق مکہ کمڑیا کدی وچلی گل سوچے ہیں اور تیرا نبی نال پیار کر دی پیجے سمجھ آ جائے نوٹ لینے میں دے ساندہ لیکن ان تقریر تو نہ منجاؤ سے اینڈ تے میں نے ملیا جو دون دیوان کے نوٹ آقو سبحان اللہ این جی تا نہیں ملا تا لنگر طلبنا چاہیے کیوں بھائیہ سرکار طواف کرنے کعبے دا طواف کر دیا سرکارہ نے جوش آیا اے تیری شان ہے جو اپنے آپ نے سمجھے دے تو انہیں میں کوئی نہیں ہے تو بڑی فلم ہے تو ایٹم ہے تو بڑا وڈا ہے تو بڑا افضل تیال ہے سرکار کعبے دا طواف کرنے کر دیا نبی پاک دے دل وچ پتہ نہیں کی خیال ہے تو جوش آیا نبی فرمانے نے کہا بات تیری بڑی شان ہے پر میں نے قسم اوش رب دی جن دے قبضے میں محمد مصطفیٰ دی جانے میرے غلام دی تیرے تمہیں اچھی جانے کعبہ تیری بڑی شان میں نے قسم یہ سے رب دی نبی قسم چاہ رہے ہیں تیری بڑی شان ہے لیکن قسم یہ سے رب دی قبضے میں محمد جانے میرے غلام دی تیرے تمہیں اچھی شان ہے شان وکھرا آمینہ دلا سرکار ممبر تو بے کے تقریر فرما رہے ہیں آخری جملہ اور سرکار پتہ کی فرمانے توبہ لمن رآنی وآمن نبی جس نے مجھے دیکھا اور میرا کلمہ پڑھا اس کو ایک مبارک دوانوں نبی مبارکاں گلیاں نے میں دیوں جلیا جائے سرکار مدینے ممبر تے فرما رہے ہیں توبہ لمن رآنی و آمن نبی جس نے مجھے دیکھا اور دیکھ کر میرا کلمہ پڑھا اس کو ایک مبارک توبہ سبع مرات لمن لم یرانی و آمن نبی جنہ پیچھے ہونا ہے جنہ مینوں تکیا نہیں ہونا لیکن میرے نام دے اٹھے اپنا دل جان قربان کرنگے انہوں نے میں محمد ساس مبارکہ دے رہے ہیں سمجھ آ جاوے تاکہ سبحان اللہ آپ کو خیر مبارک اے سرکار وال ساڑھا پیغام چلا کہ سرکار گوڑی مبارکان دا شکریہ ادا کر کمبلی دنیا قبر میں یہ ہوگا ہوئے گا ران دے تو نبی دے پیار میں گلہ میں دسیا کر کے سمجھ آ جاوے ہر ٹائم ڈراٹ رہا کہ مولویاں تو نمو چمبے کر چڑھے بے روب بے سیزے اداس چہرے نبی تو غلام ہوں کھل کھلاندے ہوں شانو مانے ساڑھا نبی لج پالے جے سمجھ آ جاوے کیوں مولوی صاحب اتنا کہا کہ اپنے نبی اساں تے بول بول کیا نیرانے چن چڑھیا آیا منا دے لال دا چن چڑھیا آیا منا دے لال دا مک گیا دنیا تو راتا کالیاں مک گیا دنیا ہویا کہ یہ چن چڑھیا آیا منا دے لال دا چن چڑھیا آیا منا دے لال دا مک گیا دنیا تو راتا کالیاں تیرے نیڑے کھے تے رب دا لاڈلا
برکت عطا فرمائے، خیر عطا فرمائے، ہمیشہ آباد رہو، شاد رہو، کدی بھی جی جی حضرت سلطان باؤ دا جی ٹھیک ہے جناب ایک سلطان باؤ دا میں ڈیڈے ہوں دے بھی کوئی نہیں بابا راضی کرنا ہے میں جی میں دوں دے پڑھ چھڑنا اللہ تعالیٰ برکت کرنا بابا ہے اللہ بابیان برکت عطا فرمائے چاش لوے تو نہ چلی اے سبق کے جیسا سمجھ آ جا میری جان اللہ تعالیٰ خیر اور برکت عطا فرمائے ساڑھے سونے بابے جن بڑیاں پیاریاں متاں دے رہے ساڑھے بابے بول کیا دے رہے آل اولاد تیری دام لیتا کہ میں کنگال زیانی پاؤ خیر محمد دائی تے صدقہ شاہ جلانی تے کل نبی محتاج اناتے تے اوختار تمام آل سمیت محمد بخشا تے ہون کرو سلام تے علیہ فی اللہ چپے دی بوٹی تے میرے من وچ مرشد لائی نفی صفات دا پانی ملیا تے ہر لگے ہر جائی تے اندر بوٹی مشہد مچایا تے جان پھلے تے آئی ہو جی میں مرشد میرا کامل باؤ تے بوٹی لائی ہو والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين میرے خالق جو پڑھیا سنیا تیری بارگاہ پیش کرنے قبول و منظور فرما سرکار دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما کل انبیاء سے ابا آل بیت سرکار دا پورا خاندان امی جان ابو جان دی بارگاہ پیش کرنے قبول و منظور فرما جتنے کلمہ کو مسلمان پیلو دے علاقیاں دے گرد و نواز دے مسلمان پردہ فرما گئے سب ضرور پیش کرنے قبول فرما سب دوستان میرے مولا عزت برکت خیر سکون اور سلامتی عطا فرما عرفان دے بھائی عرفان اور اندر پورا خاندان جتنے سارے بھائی دوست بیٹھے میرے مولا سب نو برکت خیر سکون اور سلامتی عطا فرما صدقہ ملادہ خصوصی دعا میرے مولا ہر بے اولاد اولادی نعمت عطا فرما سکون عطا فرما اطمینان عطا فرما حضور دے دین دی محبت اور غلامی عطا فرما صلی اللہ تعالی علیہ